الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ گونج بعد صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بتحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم آدے بعد صدر محفل جان محفل پیر طریقت رابر شریعت مخدوم اہل سنت پروردہ اغوش ولائے جناب صاحبزادہ پیر محبوب الہی سلطانی صاحب دامت برکات اللہ علیہ آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ والا مرتبت فاضل محتشم خطیب پاکستان حضرت علامہ مولانا پیر سید شاہد حسین گردیزی صاحب دامت برکات القدسیہ دیگر علماء کرام نعت خانہ نشیر صاحبانی یعنی محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اج دا اے پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عرس مبارک دی تقریب سعید حضرت بابا جی محبت شاہ صاحب ولی سرکار رحمت اللہ تعالی علیہ جنہاں دی سالانہ عرس مبارک دی تقریب وچ میں اور آپ احباب حاضراں دعا ہے کہ اللہ رب العزت بزرگاں دے درجات دی بلندی فرمائے آپ دی فیض و برکات توں اللہ ہمیشہ سن فیضیاب فرمائے کربلا دی 10 محرم دی دوپہر دا صدقہ اللہ ساڈی اس سپہر نو اپنی بارگاہ وچ قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے انتہائی خوبصورت انتظام عرس مبارک دی تقریب دا میرے تو قبل آپ احباب نے خطیب پاکستان دا خطاب ذیشان اور خطیب پاکستان دا خطاب دل پذیر سماعت فرمایا حضور دے نطق دا صدقہ اللہ کریم تمام دے نطق وچ مزید برکات نصیب فرمائے قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا
عیسائی مبارکہ دے اندر اللہ کریم نے انہاں لوکاں دا ذکر فرمایا جڑے لوگ حضور دی اتباع اور حضور دی اطاعت کردے ہیں. اللہ کریم نے صرف ذکر ہی نہیں فرمایا بلکہ انہاں لوکاں دے انعام دا ذکر بھی فرمایا. ارشاد باری رب تعالی نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ, فرما میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام تسی ارشاد فرما دیو کہ اگر تسی اللہ نال محبت کر دیو. اللہ فرما دے کہ اپنی محبت دی دلیل عطا کرو کہ تہانوں اللہ نال پیار ہے. دلیل کی ہے؟ فرمایا محبوب تسی فرما دیو فتبعونی, میری اتباع کرو. اللہ فرما دے پہلے تسی میرے نال پیار کر دے سو, جدو تسی مصطفیٰ دی اتباع کرو گے پھر یحببکم اللہ, اللہ تہاڈے نال پیار کرے گا. بھائی اچھا بولو سارے سبحان اللہ. میں تہانوں جلدی جلدی مدینہ طیبہ دی فضا چ لے کے جانا ہے جتھوں شاہ صاحب قبلہ نے خطاب چھوڑے, میں اتھوں ہی شروع کر رہا ہوں. اور میں ان قریب انشاءاللہ تہانوں مدینے دی فضاواں تک لے کے چلنا. جنہیں جنہیں میرے نال چلنا او بولو سبحان اللہ, تھوڑا زور لگا کے ہور بولو سبحان اللہ. اے جڑی ٹھنڈی جی ہوا چل رہی نا, اے تہاڈی میری آواز مدینے لے جائے تے گنبد خضرا دا بوسہ لے کے آکھے ماہیا اکھی ویکھ کے آئی ہاں, تیرے غلام تیریاں راواں پہ اڑیک دے نے. زور لگا کے سارے بولیے سبحان اللہ. میرا عنوان ہے چونکہ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ, میں ایسے ہی انشاءاللہ عنوان تے چند احادیث آپ احباب دے گوش گزار کرنی ہیں. اللہ کریم نے ارشاد فرمایا کہ تو میرے محبوب دی اتباع کر پھر میں تیرا پیار کراں گا. اور صرف پیار ہی نہیں, فرمایا ویغفر لکم ذنوبکم, میں تیری ساری زندگی دے کالے گناہاں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے میں معاف کر دیواں گا. کون ہے دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ طیبہ دی گلی چ گزر رہے, سرور کائنات اس نال صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین جا رہے. اس آیت مبارکہ دے شان نزول دے متعلق علماء فرماتے ہیں کہ سرور عالم صلی اللہ علیہ وسلم مدینہ دی گلی چ جا رہے, کعب بن اشرف یہودیاں دا سردار ہے. راہ وچ سرور کائنات نو ملیا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کعب بن اشرف قل لا الہ الا اللہ تفلحوا, فرمایا تو کہہ دے اللہ ایک ہے تو فلاح پا جائے گا, کامیاب ہو جائے گا. کعب بن اشرف نبی کریم علیہ الصلوۃ والسلام کہنے لگا محمد میں تیری غلامی کیوں کراں, چونکہ یہودیاں نو ایمان سی کہ نحن ابناء اللہ و احباؤ, اسی اللہ دے پتراں ماذا اللہ تے اسی اللہ دے محبوباں. وَذَلَّلَ عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلَ عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَى, جنہاں دے اُتے بدل سایہ کرن تے آسمان تو پکے پکائے کھانے آ جان. او قوم اللہ نے ایڈی لاڈلی رکھی کہ قوم بگڑ گئی. یہودیاں نو خیال آیا کہ اسی اللہ دے پتراں تے ماذا اللہ دے محبوباں. کعب بن اشرف بڑے تکبر نال نبی کریم نو کہن لگا کہ محمد مینوں تیری ضرورت نہیں, میں تیرا کلمہ کیوں پڑھا, میں آپ ہی اللہ دی عبادت کر کے رب دے قریب ہو جاواں گا. اللہ کریم نے فرمایا جبریل میرے محبوب دی بارگاہ چ قرآن لے جا. ایک دنیا دار میرے محبوب نو کہندا کہ میں تیرے وسیلے دے بغیر خدا تک پہنچ جاواں گا, جا جبریل قرآن دی آیت لے جا کہ تیرے دنیا نو بھلیکھا نہ پے جائے کہ محمد دے بغیر بھی خدا مل جاندا ہے. توجہ ہے جی سارے دی میرے بارے. مینوں پتہ لگے انتظامیہ دسنا کہ ایسا لنگر کھوا لیا پہلے, تو تسی بھی سیالکوٹی ہو میں بھی سیالکوٹی, تو ساڈے سیالکوٹ بھی صحیح جملہ بول دینے کہ بھکھا بٹیرا بہت لڑدا ہے. ہوں جڑا کھا لیا انہوں حلال کریے نا, تو اچا بولیے سبحان اللہ. جدا کھائیے او دا گائیے, جنہیں یقین ہے کہ مجھے تک سرکار دے لنگر تے پلیاں او سننی ماں دا پتر بولے سبحان اللہ. بھائی تہاڈی سبحان اللہ نے دسنا تسا تقریر کیویں دی سننی. میرا مزاج ہے نہ میں چپ کر کے بیٹھنا نہ میں بیٹھن دینا. حج دیاں درخواستاں بینک چ پہنچ گئیاں, قرآن دادی ہو رہی. میں دعا کرنا یا اللہ جڑا سارے تو اچا بولے سال اپنی امی نال حج کر کے آئے, جڑا اس تو اچا بولے اپنے مرشد پاک نال حج کر کے آوے, جڑا اس تو اچا بولے اج رات سوئے تے خواب وچ حضور تو شریف لے کے آ جان. تیرا کی جاندا مولا جڑا اس تو اچا بولے اج جاگ دے محفل چ حضور دا دیدار کرا دے. بڑا قرآن جا کھو سبحان اللہ. اللہ کریم نے رضا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحیم. پروردگار نے فرمایا کملی بال لب کھول کے اعلان کر دے اے
قابل اشرف سن لائے پوری کائنات والوں سن لاؤ اللہ فرماتا جے نہ میں کمی وے خداج نہ میں چودھری وے خداج نہ میں قصر تے محلات وے خداج نہ میں امیر تے غریب وے خداج نہ میں آقا تے مقتدی تے غلام وے خداج اللہ فرمایا نہ میں گورا چٹا پگا وے خداج اللہ نے فرمایا میں نے اپنے یار دا رنگ پسند ہے اللہ جے گورے نال پیار کردا پورے مکے دے اندر ابو اللہ ورگا گورا کوئی نہیں اللہ نے فرمایا تک دیا دا اللہ نے فرمایا بولا با برباد ہو جائے تیرے ہاتھ ٹوٹ جان عرض کیتی اللہ اے چودھری ہے رنگ دا بھی گورا ہے اللہ نے فرمایا نو اپنے گورے رنگ تے ماں نے مینو اپنے یار دا رنگ سونا لگدا ہے اللہ فرمایا کملی والے آؤ زمانے والے نو دسنا چاہنا مینو گورے رنگ نال پیار نہیں مکے تے اک محلے جاتی مارو رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے مکے دے دوسرے محلے جاتی مارو رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پان والا او دا لباس تار تار حالت دل فگار ہے تیرے دے گرد و غبار ہے اب آدھائی اے دے نالی پیار ہے کیونکہ اے دانا پلا اچھا بولو سارے سبحان اللہ اللہ فرماتا مینوں تیرے رنگ نہ غرض نہیں مینوں تے غرض ہے یار دے رنگ نہ مینوں لگدا یار دا رنگ سونا او بھاویں کالا چڑھا لوے تے بھاویں گورا چڑھا لوے اونوں پسند ہے یار دے اتباع دا رنگ اللہ فرما محبوب اعلان کرو فرتا بھی اونی یو ہوے بکم اللہ اے دا ترجمہ کرواواں پہلے پیر باہو کولو تے پھر لے چلے میں تہانوں حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی بارگاہ اور اے آیت میں اس موضوع تے کیوں پڑھی میں اد بھی انشاءاللہ وضاحت کر دیوا چلیے پیر باہو دے دربار تے بھائی سچی دسو ایڈی ڈیلی سبحان اللہ نال پڑھیا جاندا ہے میں گجر خان تو تقریر کر کے آ رہا ہوں میرا بڑا لمبا سفر میں پیر محل جانا کمالیا تے سفر میرا ہون بھی بڑا طویل ہے تہاڈی سبحان اللہ میری تھکاوٹ اتار دے میرا سفر سوکھا ہو جاوے تھوڑا زور لگا کے بولو سارے سبحان اللہ آرے باندے سلطان نے فرمایا نا رب عرش آیا مولا نا رب خانے کا میرا گنگا تیرتھ امول نہ ملے مارے پینڈے بے حساب جد دا مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے عذاب فتا بھی اونی یحببکم اللہ نے دسیا کہ رب دی معرفت لین واسطے در بدر پھرن والے ہو تھوڑی جی کو گٹا دیو جی خدا دی معرفت منگن والے ہو جیڑا رستہ خدا تک جاندہ جو محمد دی گلی دے وچو گزر کے جاندہ جے وہ مصطفیٰ دی گلی چو گزر کے جاندہ جے نوجوانوں اے اتباع رسول کیے دنیا دے امتحان تے پرچے ہو رہے نا سکولاں وچ تے جڑا بچہ امتحان وچ نقل ماردا پھڑیا جاوے اون استاد فیل کر دیندا
ਕਰ ਸਭ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆਂ ਦੇ ਇਮਤਿਹਾਨ ਚ ਬੱਚਾ ਨਕਲ ਮਾਰਦਾ ਫੜਿਆ ਜਾਵੇ ਉਹ ਫੇਲ ਹੋ ਜਾਂਦਾ ਤੇ ਜਿਹੜਾ ਕਬਰ ਦੇ ਇਮਤਿਹਾਨ ਚ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੀ ਨਕਲ ਮਾਰਦਾ ਫੜਿਆ ਜਾਵੇ ਉਹ ਪਾਸ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਨਕਲ ਮਾਰ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਇਤਬਾ ਕਰ ਮੇਰੇ ਯਾਰ ਦੀ ਰੰਗ ਚੜ੍ਹਾ ਜਿਹੜਾ ਸਿਬਗਤ ਅੱਲਾਹ ਵ ਮਨ ਅਹਸਨ ਮਿਨ ਅੱਲਾਹ ਸਿਬਗਾ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਉਹ ਜਿਹੜਾ ਰੰਗ ਰੱਬ ਵਾਲਾ ਨਾ ਉਹ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਵਾਲਾ ਉਹ ਰੰਗ ਚੜ੍ਹਾ ਅੱਜ ਦਾ ਨੌਜਵਾਨ ਵੀ ਚਾਹੁੰਦਾ ਮੈਂ ਸੋਹਣਾ ਹੋ ਜਾਵਾਂ ਨਾਈ ਦੁਕਾਨ ਤੇ ਜਾ ਕੇ ਚਿਹਰੇ ਤੇ ਫਿਸ਼ਲ ਕਰਵਾ ਕੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਾਲਿਸ਼ ਕਰਵਾ ਕੇ ਨੌਜਵਾਨ ਚਾਹੁੰਦਾ ਮੈਂ ਆਪਣੇ ਗਾਓ ਦੀ ਗਲੀ ਚ ਗੁਜ਼ਰ ਜਾਵਾਂ ਨਾ ਤੇ ਲੋਕ ਮੇਰੇ ਵੱਲ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਕਹਿਣ ਉਹ ਵੇਖੋ ਕਿਤਨਾ ਸੋਹਣਾ ਨੌਜਵਾਨ ਹੈ ਪਰ ਮਿੰਬਰ ਰਸੂਲ ਤੇ ਬਹਿ ਕੇ ਮਿੰਬਰ ਵਾਲੇ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਕਹਿਣਾ ਤੂੰ ਆਪਣੇ ਚਿਹਰੇ ਤੇ ਲੱਖਾਂ ਰੁਪਏ ਲਗਾ ਤੈਨੂੰ ਹੋਰ ਕੋਈ ਨਾ ਵੇਖੇ ਆਪਣੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਰੰਗ ਚੜ੍ਹਾ ਤੈਨੂੰ ਕੋਈ ਨਾ ਵੇਖੇ ਮੁਹੰਮਦ ਰੱਬ ਤੇ ਵੇਖੇ ਹੀ ਵੇਖੇ ਤੂੰ ਰੰਗ ਤੇ ਉਹਦੇ ਮਹਿਬੂਬ ਦਾ ਚੜ੍ਹਾ ਇਤਬਾਏ ਰਸੂਲ ਦਾ ਰੰਗ ਤੇ ਚੜ੍ਹਾ ਇਹ ਚੜ੍ਹਦਾ ਕਿਵੇਂ ਵੇਖੇ ਮੈਂ ਅੱਜ ਜਿਹੜੇ ਉਸਮਾਨ ਗਨੀ ਦੀ ਗੱਲ ਕਰਨੀ ਨਾ ਸ਼ਹੀਦ ਨੂੰ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੀ ਉਹਨੇ ਐਸਾ ਇਤਬਾਏ ਰਸੂਲ ਦਾ ਰੰਗ ਚੜ੍ਹਾਇਆ ਐਸਾ ਰੰਗ ਚੜ੍ਹਾਇਆ ਕਿ ਪੱਥਰ ਤੇ ਬੈਠ ਕੇ ਵੁਜ਼ੂ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਵੁਜ਼ੂ ਕਰਦੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਮੁਸਕਰਾ ਰਹੇ ਅਹਬਾਬ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਹਸਨ ਵਾਲੀ ਗੱਲ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਹੱਸਦੇ ਕਿਉਂ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੇ ਸੱਚੀ ਪੁੱਛੋ ਤੇ ਪਤਾ ਮੈਨੂੰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕੋਈ ਤੇ ਵਜ੍ਹਾ ਹੋਵੇਗੀ ਨਾ ਮੁਸਕਰਾਵਣ ਦੀ ਫਰਮਾਇਆ ਹੋਰ ਕੋਈ ਵਜ੍ਹਾ ਨਹੀਂ ਇਸ ਪੱਥਰ ਤੇ ਬੈਠ ਕੇ ਇੱਕ ਦਿਨ ਹਜ਼ੂਰ ਵੁਜ਼ੂ ਫਰਮਾ ਰਹੇ ਸਨ ਤੇ ਸਰਕਾਰ ਵੁਜ਼ੂ ਕਰਦੇ ਮੁਸਕਰਾ ਰਹੇ ਸਨ ਮੈਂ ਤਾਂ ਯਾਰ ਦੀ ਅਦਾ ਪਿਆ ਪੂਰੀ ਕਰਨਾ ਵਾ ਐਸਾ ਯਾਰ ਦੀ ਇਤਬਾਅ ਦਾ ਰੰਗ ਚੜ੍ਹਾ ਲਿਆ ਜਿੱਥੇ ਯਾਰ ਹੱਸਦਾ ਉੱਥੇ ਹੱਸਦੇ ਨੇ ਜਿੱਥੇ ਯਾਰ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਤੇ ਨਿਗਾਹਾਂ ਵਿੱਚ ਅਥਰੂ ਆਏ ਉੱਥੇ ਖਲੋ ਕੇ ਰੋ ਲੈਂਦੇ ਨੇ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما مدینہ طیبہ دے باہر ایک کیکر دا درخت تے روز اس درخت نو عصر دی نماز پڑھ کے پانی دین جاندے نے کسے عرض کیتی لجپال جے پانی دینا تے مدینے کھجوراں دے پھل دار درخت نے تے سونیا کسے پھل دار درخت نو پانی دے لو او مدینے دے باہر کیکر دا درخت کنڈیاں والا تے اونوں پانی دیون جاندے ہو آپ نے فرمایا اس درخت دے سائے تھلے ایک دن حضور نو بیٹھا ویکھیا سی میں درخت نو پانی دین نہیں جاندا میں یار دیاں یاداں نو پانی دین جانا میں تاں یار دیاں یاداں نو پانی دین جا رہا مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ درخت دے نیچے تو گزرے درخت دی شاخاں بلند مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دا قدم مبارک بھی درمیانہ مگر آپ نے اپنی دستار تے اس طرح کر کے ہاتھ رکھیا تے نیواں ہو کے درخت دے کول گزرے ਦੋਸਤਾਂ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਸ਼ਾਖਾਂ ਵੀ ਬੁਲੰਦ ਨੇ ਕਦ ਮੁਬਾਰਕ ਵੀ ਦਰਮਿਆਨਾ ਸ਼ਾਖਾਂ ਸਰ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਦੀਆਂ ਤੇ ਨੀਵੇਂ ਹੋ ਕੇ ਕਿਉਂ ਗੁਜ਼ਰਿਓ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਅੱਜ ਤੇ ਦਰਖਤ ਦੀਆਂ ਸ਼ਾਖਾਂ ਬੁਲੰਦ ਹੋ ਗਈਆਂ ਕਦੇ ਦਰਖਤ ਵੀ ਛੋਟਾ ਸੀ ਮਾਂ ਵੀ ਛੋਟਾ ਸਾ ਤੇ ਮੈਂ ਸਰਕਾਰ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਦਰਖਤ ਦੇ ਨੀਚੇ ਤੋਂ ਗੁਜ਼ਰਿਆ ਤੇ ਸ਼ਾਖਾਂ ਸਰ ਨੂੰ ਲੱਗਦੀਆਂ ਸਨ ਹਜ਼ੂਰ ਨੇ ਆਪਣੀ ਇਮਾਮਾ ਸ਼ਰੀਫ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਨੀਵੇਂ ਹੋ ਕੇ ਗੁਜ਼ਰੇ ਸਹਾਬਾ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਨੀਵੇਂ ਹੋ ਕੇ ਗੁਜ਼ਰਦੇ ਹੋ ਅੱਜ ਤੇ ਦਰਖਤ ਦੀਆਂ ਸ਼ਾਖਾਂ ਬੁਲੰਦ ਨੇ ਤੇ ਫਰਮਾ ਦਰਖਤ ਦੀ ਉਚਾਈ ਵੱਲ ਵੇਖਾਂ ਕਿ ਯਾਰ ਦੀਆਂ ਅਦਾਵਾਂ ਵੱਲ ਵੇਖਾਂ ਦਰਖਤ ਦੀ ਉਚਾਈ ਵੇਖਾਂ ਕਿ ਯਾਰ ਦੀ ਅਦਾ ਵੇਖਾਂ ਆਸੀ ਇਤਬਾਏ ਰਸੂਲ ਦਾ ਰੰਗ ਆਰਫ ਖੜੀ ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ ਨੇ ਇਸੇ ਰੰਗ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾਇਆ ਚਲੀਏ ਤੁਸੀਂ ਨਾ ਵੀ ਬੋਲੋ ਵੈਸੇ ਗੁਜ਼ਾਰਾ ਮੇਰਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਮਗਰ ਬੋਲੋ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਅੱਜ ਮੈਂ ਉਸ ਉਸਮਾਨ ਗਨੀ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਛੇੜਨ ਲੱਗਾ ਜਿਹਨੇ ਇਤਬਾਅ ਰਸੂਲ ਦਾ ਰੰਗ ਚੜ੍ਹਾਇਆ ਇੰਜ ਦਾ ਰੰਗ ਚੜ੍ਹਾਇਆ ਕੌਣ ਹੈ ਦੀਵਾਲੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੇ ਵਸੱਲਮ ਨੇ ਆਪਣੀ ਬੇਟੀ ਹਜ਼ਰਤ ਰੁਕਈਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਨੂੰ ਬਿਠਾ ਲਿਆ ਕਰੀਬ ਜਿਹੜੀ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਦੀ ਬੀਵੀ ਨੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਰੁਕਈਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਰੁਕਈਆ ਬੇਟੀ ਤੈਨੂੰ ਪਤਾ ਮੈਂ ਤੇਰੀ ਸ਼ਾਦੀ ਕਿਹਦੇ ਨਾਲ ਕੀਤੀ ਹੈ ਜੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ
نبی کریم علیہ السلام نے فرمایا تیرا رقیہ شوہر ہوے جنوں ایک پاسوں ویکھیے تے اودی شکل ابراہیم خلیل اللہ نال ملدی ہے، تے اون اس پاسوں ویکھیے تے اودی صورت محمد حبیب اللہ نال ملدی ہے۔ تسا گل نہیں سمجھے، کوشش تے کرو، میں آسان کر کے سمجھا دینا۔ صحابہ کی بار رضوان اللہ علیہم اجمعین مولا علی دا دروازہ کھڑکا دینا، کہندے نے مولا علی دے رب پتراں نوں باہر لے کے آؤ۔ مولا علی فرماندے نے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا، ناف تو لے کے پیراں دے ناخنا تک میرے پتر حسین دا وجود نبی ورگا۔ نبی کریم دے وصال دے بعد صحابہ دا نبی نوں ویکھن نوں جی کرنا، مولا علی نوں کہنا علی ذرا تو آ پتراں نوں کٹھیاں بار بلاویں، ایسا محمد دی تصویر ویکھنی ہے پورے کی والوں۔ پتا لگیا حسن تے حسین دوویں لال کھلوندے نے، اک نبی دی تصویر بندی ہے عثمان کلا کھلوندے، دو نبیاں دی تصویر بندی۔ او دو شہزادے کھلوندے تے اک نبی دی تصویر بندی، اک کلا کھلوندا تے دو نبیاں دی تصویر بندی۔ انہیں ایسا رسول اللہ دا رنگ چڑھایا کہ نبی کریم نے فرمایا جنہیں حسن یوسف ویکھنا ہوئے میرے عثمان غنی دی زیارت کرے۔ ایڈا سونا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو کوئی عام شخصیت نہیں ہے، اے او عثمان جدی ماں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی سکی پپھو دی بیٹی ہے۔ اس رشتے دے لحاظ نال حضرت عثمان غنی نبی کریم دے تے مولا علی دے بھانجے لگ دے نے، کیونکہ حضرت عثمان غنی دی امی جان نبی کریم دی پھپھو زاد بہن لگ دیا ہے۔ رشتے چ عثمان غنی حضور دے تے مولا علی دے بھانجے لگ دے نے۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ شخصیت کہ رسول کریم علیہ الصلوۃ والسلام دا او یار حسن وچ بے مثال ہے، سخاوت وچ بے مثال ہے، حیا وچ بے مثال ہے، او دی صورت بھی سونی تے او دی سیرت بھی۔ میں چند جملے آپ دی سیرت طیبہ دے حوالے نال کر کے شہادت والے پیڑے لے چلا۔ حضرات القدس دے اندر لکھے حضرت مجدد الفسانی رضی اللہ تعالی عنہ دے خلیفہ مجاز حضرت شیخ بدر الدین سرحندی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ قیامت نو جد جنتی جنت وچ دوزخی دوزخ وچ پہنچ جان گے۔ پہلے میں تو دا حسن سناواں، تھوڑا جا ہولا بولو باہر آواز نہ چلی جائے۔ جنتی جنت وچ دوزخی دوزخ وچ پہنچ جان گے، اچانک جنتی ویکھن گے کہ بجلی چمکے گی تے جنتی اللہ کریم دی بارگاہ چرد کرن گے، یا اللہ جنت وچ تے بجلی ہے ہی نہیں، چمک کا دیئے۔ اللہ کریم رضا فرمان گے جنتیوں اے بجلی دی چمک نہیں، عرض کرن گے یا اللہ چمک کتھوں آ رہی؟ اللہ فرمائے گا عثمان دے محل ول ویکھو۔ سارے جنتی عثمان غنی دے محل ول ویکھن گے، عرض کرن گے یا اللہ چمک عثمان دے محل چ کیوں؟ اللہ کریم فرماون گے جنت دے محل دے ایک کمرے وچوں دوسرے کمرے چ عثمان چلے آئے تے اپنے جوڑے تے جتی تبدیل کر کے جا رہے ہیں۔ جنتیوں اے ساری چمک عثمان دی جتی دے تسمے وچوں پہ نکل دی۔ جتی دا تسمہ ایڈا سونا ہوگا، او دے حسن دے چہرے دے حسن دے کیا کہنے، ایڈا سونا کہ نبی کریم نے فرمایا ایک پاسیوں ویکھو تے ابراہیم خلیل لگدا ہے تے ایک پاسیوں ویکھو تے محمد رسول اللہ ورگا لگدا ہے، ایڈا سونا عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ پر نوجوانو صرف حسن نہیں، نبی کریم دے صحابہ دا ذکر تو اہل بیت طہارت دا شاہ جی قبلہ کول سنیا۔ میں صحابہ کے بارے رضوان اللہ علیہ مجمعین دے متعلق تواڈے عقائد درج کر دیواں۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ حسن والا ہے، پر یاد رکھو حسن ہوے تے حیا نہ ہوے تے فساد ہوندا ہے۔ حسن ہوے حیا نہ ہوے تے فساد ہوندا ہے، تے حسن ہوے تے حیا بھی ہوے
تے عثمان ہوندا ہے حسن بھی ہوئے تے حیاء بھی ہوئے کیونکہ حبیب کبریا نے فرمایا الحیاء شعبت من الایمان فرمایا حیاء ایمان دا حصہ ہے نبی کریم نے فرمایا حیاء تے ایمان یہ دو ایسی چیزاں نے جتھے ویکھو گے کٹھیاں ویکھو گے ان ہاں وچوں ایک چلی جاوے تو دوسری آپ چلی جاندی ہے یعنی ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے حیا چلی جائے تے ایمان چلا جاندا ہے درسیات ابتدائی کتب دے اندر پڑھایا جاندا ہے کہ اضافات کل حیا ففعل ما شئت جے تیری حیا مر جائے تے پھر تیرا جو دل کرے کریا کر تے جے تیری حیا جوندی ہے نا جے تیری حیا زندہ ہے پھر تینو مسلمان ہو کے رسول عربی دے اصول تے عمل کرنا پوے گا اے تا حسن ہو گیا نا امتن تھوڑی جو دی حیا بھی سناواں معروف حدیث پاک کہ نبی کریم اما عائشہ صدیقہ دے حجرے چ سرور کائنات نیم دراز لیٹے نے یعنی اے اس طرح کر کے نا اس طرح نہ بیٹھے نے تے نہ لیٹے نے نیم دراز نے کملی والے آقا علیہ السلام دی پنڈلی مبارک تو کپڑا بھی ہٹے آئی دروازہ کھٹکیا قول حضرت علی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کون ہے عرض کیتی کملی والی آئے ابو بکر صدیق آیا نبی کریم نے فرمایا ابو بکر کمرے چے آ جاؤ سیدنا صدیق اکبر تشریف لے کے آئے میرے آقایوں میں لیتے رہے تھوڑی دیر دے بعد دروازہ کھڑکے آؤ نبی کریم نے فرمایا کون ہے عرض کیتی عمر فاروق آیا نبی کریم نے فرمایا اندر آ جاؤ عمر بھی آ کے بیٹھ کے گلا پیاں ہوندیاں نے اما عائشہ فرماندی ہے دروازہ کھڑکے آؤ حضور نے فرمایا کون ہے اب آدھائی عثمان غنی آیا نبی کریم اٹھ کے بیٹھ گئے اپنی پنڈلی مبارک دے کپڑا بھی درست کر لے آؤ گلہ ہو دیا رہیا تیرے بلے تینوں یار چلے گئے اما یا شانی عرض کی بھی مدینے دیا والی آؤ میرے بابا ابو بکر آئے تمہیں اسے لیتے رہے عمر فاروق آئے تسیوں میں لیتے رہے پر عثمان غنی آئے اٹھ کے بیٹھ گئے ہو اپنی پنڈلی دے کپڑا بھی کر لے آج میرے آقا نے فرمایا آشاو میرا عثمان ہوئے ادھے کلوں خدا دے فرشتے بھی حیا کر دیں فرمایا آشاو ادھے کلوں میں کیوں نہ حیا کراں جدے کلوں فرشتے حیا کر دیں عثمان ہوئے جڑا نبی دا حیا کردا ہے نبی عثمان دا حیا کردا ہے فرشتے عثمان دا حیا کردے نے او کتنا بے حیا ہے جڑا عثمان دا حیا نہیں کردا بھائی کتنا بے حیا ہے جڑا عثمان دا حیا ہی نہ کرے او بے حیا ہے نا جڑا نبی حیا کردا جڑا او دا حیا نہ کرے ایڈے حیا والا جدو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان غنی دے واسطے بیعت لئی نا بیعت رضوان دے موقع تے بڑی طویل داستان ہے جے میں اس پیڑے پہ گیا مینوں وقت درکار ہے 1400 صحابہ کو بیعت لے کے تے نبی کریم نے اپنا ہاتھ اس طرح بایاں رکھیا تے اوپر دایاں ہاتھ رکھ کے نا تے حضور فرمایا آ عثمان دا ہاتھ ہے آ میرا ہاتھ ہے اس طرح کر کے نبی کریم نے فرمایا آ میرے عثمان دی بیعت ہو گئی واہ عثمان تیرا خون اتنا قیمتی ہے کہ نبی کریم نے فرمایا 1400 صحابہ دا خون بھی بہ جائے محمد دا خون بھی بہ جائے پر عثمان دا بدلہ لے کے جاواں گے کافرانوں پیغام بھیجے نا عثمان غنی دے ذریعے تے افواہ پھیل گئی کہ عثمان نو کافراں شہید کر دیتا ہے بھائی توجہ میرے پر رکھو گل میں کر رہا جدو ذکر رسول چھڑ کے بندہ دائیں بائیں ویکھدا نا پھر مدینے آواز آتی ہے ساڈے نال سونا کوئی ہور لب گئی جے دے ول ویکھے جانا ہے ہم تن گوش ہو کے سنیا کرو حضور دا ذکر پاک افواہ پھیل گئی کہ حضرت عثمان غنی شہید ہو گئے
نبی کریم نے فرمایا او صحابہ میرا بیعت کرو کہ اسا اس مان دا بدلہ لین تو بغیر مکہ تو مدینے واپس نہیں جانا. 1400 صحابہ بیعت کیتی وچ عثمان کو نہیں. لوگ کہندے نے جے نبی نو پتہ ہوندا کہ عثمان زندہ نے تے شہید ہو گئے نے تے نبی بیعت کیوں لیندے. پر آخر تے میرے نبی نے فرمایا آ عثمان دا ہاتھ تے آ میرا ہاتھ تے آ ہوگی عثمان دی بیعت. معلوم ہو گیا بیعت تے ہوندی زندہ دی ہے. عثمان دی بیعت آخر تے کر کے اپنا ہاتھ عثمان دا ہاتھ کہہ کے نبی بیعت کر کے دسیا مینوں پتہ ہے عثمان زندہ ہے. اور میں تے 1400 صحابہ دی بیعت لے کے عثمان غنی دے خون دی قیمت دسنا چاہنا میرے عثمان کتنا قیمتی ہے. میرے آقا نے فرمایا آ میرے عثمان دی بیعت. جڑے ویلے سرکار نے اپنا ہاتھ اپنے ہاتھ رکھیا تے حضور نے فرمایا آ میرا ہاتھ ہے. اپنے بائیں ہاتھ وال فرمایا آ میرا تے دائیں وال فرمایا عثمان دا. توجہ میرے وال عثمان دا ہاتھ اس طرح کر کے نا. تے نبی کریم نے فرمایا آ ہو گئے میرے عثمان دی بیعت. ہن میں پڑھا قرآن. اللہ نے ویکھا نا جدو قدرت دی نگاہ نال کے بیعت ہو گئی رب نے قرآن نازل فرمایا. اللہ نے رضا فرمایا ان الذين يبايعونك انما يبايعون الله يد الله فوق ايديهم. اللہ نے فرمایا کملی والے یہ جڑے تیرے نال بیعت کردے نے اے اللہ دے نال بیعت کردے نے. اللہ فرمایا يد الله فوق ايديهم. اللہ فرمایا کملی والے آؤ انہاں دے ہاتھ تے تیرا ہاتھ نہیں اللہ دا ہاتھ ہے. نبی کریم فرما رہے آ میرا نہیں عثمان دا ہاتھ ہے. اللہ کہہ رہے کملی والے تیرا نہیں میرا ہاتھ ہے. عثمان تیری عظمت صدقے جاواں تیرا ایک ہاتھ نبی دا ہاتھ ہے ایک ہاتھ خدا. سبحان اللہ نبی کہہ رہے آ میرا ہاتھ تے عثمان دے ہاتھ تے میرا ہاتھ. اللہ فرما رہا جڑا اتلا ہاتھ ہے تیرا نہیں اے میرا ہاتھ ہے. وہ ایک ہاتھ نبی کہہ دے میرا تے ایک ہاتھ کہہ دے خدا میرا. واہ عثمان تیری عظمت تو قربان جاواں. توجہ میرے وال ہے جی. یہ عثمان حیا والا جنہیں ساری عمر اپنا ہاتھ اپنے جسم نو نہیں لگایا تے جنہیں ساری زندگی اپنا جسم وجود ننگا نہیں ویکھیا بے پردہ وجود نہیں دیکھیا. عثمان غنی جدوں نہاندے سن نا تے آپ اکھیاں بند کر کے نہاندے سن تے پوچھنا حضور اکھیاں بند کر کے نہاواں دی وجہ کی اپنا جسم بے پردہ ویکھن چ قباحت بھی کوئی نہیں. آپ نے فرمایا اکھیاں اس واسطے بند کر کے نہانا کہ میرے پانی وچ اپنا وجود نظر نہ آ جائے. تے عرض کرنی حضور انی احتیاط کر دے کیوں. تے آپ نے فرمایا نہ اکھیاں نال محبوب خدا نو ویکھے کدھر ہور چیز نہ ویکھاں کدھر اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے. واہ سمان تیری تباہ رسول تو صدقے. فرمایا نہ اکھیاں نال کوئی ہور نہ ویکھاں کدھر اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے. عثمان تیری ماں عظمت تو قربان حیا بھی ہے تے حسن بھی ہے. حسن ہوے حیا نہ ہوے فساد ہوندا ہے تے حسن دے نال حیا ہوے تے پھر عثمان ہوندا ہے. نبی کریم نے عثمان دا اتنا حیا ہے کہ سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے سامنے جنازہ پیش کیتا گیا. عرض کیتی حبیب کبریا جنازہ پڑھاؤ. او کتنے نصیباں والا ہو جے دا جنازہ میرا نبی پڑھا دے وے. اے اس طرح کر کے سرکار نے جے ہاتھ مبارک تکبیر تحریمہ واسطے اٹھائے تے سرکار نے ہاتھ چھوڑ کے فرمایا صحابہ میں دا جنازہ نہیں پڑھانا. عرض کیتی مدینے دے والیا جدا تو نہ پڑھائے او دا کون پڑھاوے گا. او دا کون پڑھے محبوبہ جدا تو نہ پڑھے. عرض کیتی یا حبیب کبریا اے سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم محبوب دا سنا کیوں نہیں جنازہ پڑھانا. میرے آقا نے فرمایا کہ اس میت وچ من عثمان دے بغض دی بو پئی آندی ہے. من عثمان دے بغض دی بو آ رہی میں دا جنازہ نہیں پڑھانا. معلوم ہویا جدے سینے وچ عثمان دا بغض ہووے تے او دا جنازہ نبی نہیں پڑھدا تے جدے سینے وچ نبی دا بغض ہووے سنیاں توں او دا جنازہ پڑھاویں توں نبی نو چنگا کیویں لگ سکدا ہے. جے تو نبی دے بغض والے دا جنازہ پڑھاویں تے دعویٰ کرے کہ میں نبی دا عاشق تے دیوانہ تینوں پھر اپنے دعوے دی دلیل واسطے کچھ تا دینا پوے گا.
سچا عاشق نہیں جے تو او دا جنازہ پڑھے جدے سینے چ نبی دا بغض ہے کیونکہ جدے سینے چ سمان دا بغض ہوے او دا جنازہ نبی نہیں پڑھدا اتنا حیا میرے نبی نو سمان غنی رضی اللہ تعالی عنہ دا او حیا والا او حیا والا میرے نبی دا یار جدے کول فرشتے حیا کردے اللہ حیا کردا نبی حیا کردے رسول کریم نے فرمایا اے او عثمان جدے کول خدا دی رحمت دے فرشتے حیا کردے اس واسطے میں بھی حیا کرنا معلوم ہو گیا سونا بھی ہے میرے سر دے تاج نے سارے میں اے ہاتھ کھڑے اس واسطے کروانا بھائی کہ اللہ کریم نے قرآن مجید وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا ہے قیامت نو زباناں بند ہو جان گی ہاتھ بولن گے اے پکی گل ہے اللہ نے قران نے وچ فرما دیتا قیامت نو رب نے تیرے ہاتھ نو پوچھنا کہ تیرے نال کی کردا رہیا پر جدو رب پوچھے نا تے ہاتھ آکھے چلی اللہ معاف کر دے جو بھی کردا رہیا اونج جدو جدو تیرے ماہی دا نام اے میں اونچا ہو کے سبحان اللہ کہندا رہیا اپنے ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ مولا علی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ کدے نبی کریم دی بارگاہ چ بیٹھے تے شیر خدا نے عرض کیتی یا رسول اللہ قیامت دے دن سب تو پہلے حساب کدا ہوے گا بڑی توجہ مینوں درکار ہے تواڈی نوجوانوں اعلی حضرت فاضل بریلوی دے والد گرامی امام المتکلمین حضرت مولانا نقی علی خان رحمتہ اللہ علیہ نے ایدی وضاحت جو فرمائی کہ نبی کریم علیہ السلام نے فرمایا قیامت تو سب تو پہلے آواز آوے گی اللہ دی محمد ذرا کھڑے تے ہوو اجے میں اسی محفل دا جدو اہتمام کریے تے اسی محفل دا آغاز قرآن دی تلاوت نہ کرنے ہاں محشر دے میدان دی کاروائی دا آغاز محمد دے نام نال کیتا جائے گا اللہ حضرت والد گرامی فرماتے ہیں اللہ دی میدان محشر چ جڑی پہلی آواز آوے گی اوے ہوے گی محمد صلی اللہ علیہ وسلم ذرا کھڑے تے ہوو نبی کریم فرماتے ہیں مڑ کے کھڑا ہو جاواں گا تے میرے نال 70,000 لوگ کھڑے ہو جان گے تے اللہ فرمائے گا تسی کون ہو تے او کہن گے یا اللہ ساڈا نام محمد ہے تے اللہ فرمائے گا جو آواز تے میں اپنے محمد نو ماری سی پر تہاڈے نام میرے یار دے نام ورگے نے اللہ فرمائے گا میرے محمد تسی اگے اگے جنت چ لگے جاؤ تے تسی سارے محمد پیچھے پیچھے لگے جاؤ مولا علی شیر خدا حضور دی بارگاہ چت کیتی یا رسول اللہ سب تو پہلے قیامت نو کدا حساب ہوے گا حبیب کبریا نے فرمایا تھوڑی دیر میں اللہ دی بارگاہ چ حاضر رہاں گا تے اللہ کریم فرمان کے محبوب تسی جنت چ تشریف لے جاؤ حضور مقام محمود تے تشریف لے جاون گے مولا علی شیر خدا نے عرض کیتی یا رسول اللہ پھر کی واری آوے گی حضور علیہ السلام نے فرمایا میرے بعد فوراً آواز آوے گی ابو بکر صدیق حاضر ہو جائے میرا صدیق آوے گا تھوڑی دیر صدیق اکبر اللہ دی بارگاہ چ حاضر رہن گے اللہ کریم فرمان گے جاؤ جنت یا رسول اللہ پھر کیوں آواز آوے گی مولا علی پوچھ رہے حضور نے فرمایا پھر آواز آوے گی عمر فاروق حاضر ہو جائے عمر فاروق حاضر رہن گے تھوڑی دیر اللہ فرمان گے جاؤ جنت مولا علی عرض کیتی یا رسول اللہ پھر کیڑی آواز آوے گی حضور نے فرمایا علی پھر آواز آوے گی علی حاضر ہو جائے حضور نے نہ فرمایا تے مولا علی جھٹ پٹ بولے عرض کر دنے یا رسول اللہ اے واری عثمان دی نہیں بندی ہائے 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 بھائی جی دی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ رہے تے جنوں لگدا میری امی نے درود تے نہ تھا دی لوریاں دے کے پالے سننی ماں دا پتر بولے سبحان اللہ لو بھائی سنیے میں تواڈے عقیدے دی وضاحت لئی کچھ جملہ عرض کر دیواں مولا علی نے عرض کیتی کملی والے اے واری تے عثمان دی بندی ہے پتہ چل گیا کہ علی نو بھی پتہ سی کہ واری عثمان دی بندی ہے اج کل ایک نعرہ لگدا دما دم مست کلندر علی دا پہلا نمبر اے تینوں بہتا پتہ علی دا پہلا نمبر ہے کہ نبی نو بہتا پتہ ہے میں تینوں دسا پہلا نمبر کدا ہے یاد رکھیو سنیو اے نعرہ ساڈا نہیں کہ دما دم مست کلندر علی دا پہلا نمبر ساڈے عقیدے دی وضاحت قبالہ تے شاعرہ تے نعت خانہ نے نہیں کرنی ساڈے عقیدے دی وضاحت رسول عربی صلی اللہ علیہ وسلم دے فرمان تے قرآن نے کرنی ہے علی دا پہلا نمبر ہوندا تے مولا علی کدے نہ پوچھ دے کملی والیا واری تے عثمان دی ہے تسی سمجھے نہیں
میں تے چونکہ نقشبندی مجددیاں میرا تے ایمان ہی ہوے جڑا حضرت مجدد الافسانی دا ایمان ہے آپ فرما دینے صحابہ دی عظمت دی ترتیب ہوے جڑی صحابہ دی خلافت دی ترتیب ہے مطلب ابو بکر حضور دے پہلے خلیفہ نے عظمت پہلا نمبر عمر فاروق نبی دے دوسرے خلیفہ نے عظمت دوسرا نمبر عثمان غنی نبی دے تیسرے خلیفہ نے عظمت تیسرا نمبر مولا علی حضور دے چوتھے خلیفہ نے عظمت چوتھا نمبر بعد نوجوانہ دے ذہن چاہ جاندہ ویکھو جی مولا علی دے چوتھے نمبر تے نے تے اے تے مولا علی دی توہین ہو گئی مولا علی نو چوتھا نمبر سارے تو آخر تے او جلیا جے آخر تے آیا عظمتاں گھٹ جاندیاں نے تے میرا نبی تے سارے نبیاں تو آخر چ آیا ہے آخر چ آیا عظمتاں نہیں گھٹدیاں اور ساڈے پنجابیاں دا تے ویسے بھی کائنات دا اصول ہے کہ چار یار خلفاء ثلاثہ جنہاں دے بارے کہندے نے جی او در والے سن تے علی گھر والے سن او جھلیا جے مننا او در والے سن تے اے گھر والے سن پھر من کہ پرونا پہلے کھاندا گھر والے بعد وچ کھاندے نے حضرت جی پرونا پہلے ہی کھاندا ہے نا پھر گھر والے بعد وچ کھاندے نے مولا علی المرتضیٰ شیر خدا نو بھی پتہ سی کہ میرا نمبر چوتھا ہی ہے سنا دے ماں حدیث مٹھی جی نبی کریم دی سرے نعرے مار کے نہیں جانا جدو جا کے شام نو چار پائی تے لٹونا تے سینے چو سوچے جی خیال کرے آجے تے جاتی دل چا مارے جی میں ماں پھلو چکے درے خالی تے نہیں آگیا تے جے تیلے ویچے نبی کریم دی تے حضور دی صحابہ تے اہل بیت دی عشق دی شمع مزید فروزاں تے روشن ہو چکی ہے پھر سمجھی تیرے باب درست آمد دا ملک آگیا بول سبحان اللہ کتاب الفتن چ پڑھ رہے ہیں نبی کریم علیہ السلام تشریف فرما دے حضور دی بارگاہ چ ایک پینڈو حاضر ہویا پینڈو دے قریب ایک چھوٹا جا اونٹ دا بچہ بھی اودے ہاتھ وچ مہارے قریب بیٹھا اے اونٹ دا بچہ نبی کریم نے فرمایا اے اے اونٹ دا بچہ کدے پینڈو عرض کردا یا رسول اللہ میرا ہے حضور نے فرمایا بیچنا ہے جی تسی انجی رکھ لو حضور نے فرمایا نہیں بیچنا ہے جی قیمت طے ہو گئی نبی کریم علیہ السلام نے فرمایا اونٹ چھوڑ جا تے پیسے کل آ کے لے جائے پینڈو جدو اونٹ حضور دی بارگاہ جو چھوڑ کے باہر نکلیا نا تے گلی چ گزر رہا تے مولا علی مرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ مشکل کشان نال ملاقات ہوگی مولا علی نے سلام و دعا دے بعد فرمایا ہاں بھائی کدھر آئے عرض کردہ حضور دی بارگاہ چ زیارت کرن لی آیا ساں تے اونٹ دا بچہ رکھ لیا نے تے پیسے حضور فرما رہے نے کل آ کے لے جائے او بھی بابِ علوم مصطفیٰ سے مولا علی رضی اللہ تعالیٰ نے فرما لگے تو بھی نہ بس جلہ ہی جی کیوں آپ نے فرما تو پینڈو ہی دا پینڈو ہی رہا جا کے سرکار نے پوچھ کے آ کے کملی والے اونٹ رکھ لیا ہے تے پیسے ادھار کر لے تے جی میں کل لاما تے تسی وصال کر گئی یا ملاقات نہ ہوگی تے میرے تے پیسے مر گئے پینڈو دے گل دل نو لگی پینڈو واپس نبی کریم دی بارگاہ چاہ کے کہن لگے یا رسول اللہ پیسے تو تساں دیتے کوئی نہیں تے حبیب کبریا اونٹ رکھ لے جے میں کل آواں تے ملاقات نہ ہوئی تے میرے تے پیسے مر گئے نبی کریم دے دائیں طرف حضرت ابو بکر صدیق بیٹھے موڑے تے ہاتھ رکھ کے فرمان لگے جے کل میں نہ ملیا تے ابو بکر کولو پیسے لے جائیں پینڈو خوشی خوشی باہر نکلیا مولا علی نہ ملاقات ہوئی فرمایا کی فرمایا نے اکھے حضور فرما دے نے کل میں نہ ملیا تے ابو بکر کولو لے جائیں مولا علی فرما دے نے تو بھی پینڈو ہی جی ہن کی ہویا فرمایا پھر جا تے جا کے عرض کدی کملی با لیا جے کل ابو بکر بھی نہ ملے تے پھر میرے پیسے تے مر گئے پینڈو پھر واپس آیا مولا علی رضی اللہ تعالی عنہ دا پیغام لے کے تے آ کے کہن لگا یا رسول اللہ جے کل ابو بکر بھی نہ ملے تے میرے پیسے تے مر گئے مسکرا کے میرے کریم نے حضرت عمر فاروق دے موڑے تے ہاتھ رکھ کے فرمایا جے کل صدیق نہ ملے تے عمر کو لے جائے پینڈو پھر بار مولا علی نے فرمایا ہاں جی کی فرمایا حضور فرما رہے ہیں جے کل ابو بکر نہ ملے تے عمر کو لے جے مولا علی فرما دے تو بھی نہ کہنے لگا جی ہن کی ہویا فرمایا پھر جا تے پوچھ کے آ یا رسول اللہ جے کل عمر بھی نہ ملے تے میرے پیسے دا کی بنے گا ہن پینڈو پیا سمجھدا مولا علی نو میرے نال بڑا پیار ہے تے صحیح میرے پیسے دی کنی فکر ہے پر انہوں نہیں پتا جڑا باہر بیٹھا نا وہ نبی دے شہر دے علم دے شہر دے دروازہ بیٹھا ہے شیر خدا ویکھنا چاہندے سن میں ویکھا میرا نمبر کنواں آندا ہے پینڈو آیا نا نبی کریم دی بارگاہ چرد کردا یا رسول اللہ جے کل عمر نہ ملے تے میرے پیسے تے گئے نبی کریم نے حضرت عثمان غنی دے کندھے تے آدھے رکھے آؤ
فرمایا جے کلی عمر نہ ملے پیسے ہوں سمان کھل لے جائیں پینڈو مولا علی دی بارگاہ تے آیا فرمایا پوچھے آ کی فرمایا نے کہن لگا سرکار کہندے نے عمر نہ ملے ہوں سمان کھل لے جائیں مولا علی فرماندے نے تو ہی پینڈو ہی جا پوچھ کے آ کملی والیاں جے ہوں سمان نہ ملے میرے پیسیاں دا کی بنے گا پینڈو سرکار دی بارگاہ تے آیا سامان نہ ملے پیسے کون دے گا حضور نے فرمایا کل بھی میں دیواں گا میں نہ ملیا ابو بکر کول لے جائیں ابو بکر نہ ملیا عمر کول لے جائیں عمر نہ ملیا میرے سامان کول لے جائیں جے عثمان بھی نہ ملیا پھر اودے کول لے جائیں جڑا پار بہ کے تینوں اندر بھیجی جاندا سننی ماں دا پتر بولے سبحان اللہ آپ جڑا 1500 سال تو اہل سنت و جماعت دا عقیدہ افضل الخلق بعد الانبیاء ابو بکر صدیق نبی تو بعد جڑا پہلا نمبر ابو بکر صدیق ادھے تے قرآن بھی گواہ ثانی یس نہیں اللہ فرماندا دوواں وچوں دوسرا دوواں وچوں او غار وچ دو ہی سن نا ایک خدا دا یار تے ایک خدا دے یار دا یار اللہ فرماندا دوواں وچوں دوسرا تے بھائی جیڑا نبی دے بعد دوسرا ہوئے امت دا تے اوہی پہلا ہوندا ہے پتہ چلیا کہ پہلا نمبر ابو بکر صدیق دا شریعت مطہرہ وچ دوسرا نمبر عمر فاروق دا تیسرا نمبر حضرت سیدنا عثمان غنی دے تے چوتھا نمبر حضرت سیدنا مولا علی مرتضیٰ شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالی عنہ دے اسے عقیدے تے پختہ رہو سنیو نوجوانوں یاد رکھیے گا میرے نبی آقا علیہ السلام دا علم غیب اے خلفائے چہارم دی خلفائے راشدین دی جڑی ترتیب ہے نا اے نبی دا علم غیب ہے بھائی جے مولا علی نے حضور پہلا خلیفہ بنا دین دے تے حضرت ابو بکر صدیق نو بھی حضور نو پتہ سی کہ میرے بعد نے 2.5 سال دے بعد فوت ہو جانا حضور نو پتہ سی میرے وصال دے 10 سال بعد حضرت عمر فاروق نے وصال کر جانا او دے تو بعد حضرت عثمان غنی نے وصال کر جانا تے مولا علی نے آخر تے شہید ہونا ہے جنہیں پہلے وفات پانی سی میرے نبی نے پہلا خلیفہ بنا دیتا جنہیں دوسرے نمبر تے شہید ہونا اس عمر نو دوسرا خلیفہ بنا دیتا جڑے عثمان نے تیسرے نمبر تے شہید ہونا میرے نبی نے تیسرا خلیفہ بنا دیتا جنہیں چوتھے نمبر تے شہید ہونا میرے نبی نے مولا علی نے مولا علی نے چوتھے نمبر تے خلیفہ بنا دیتا اے میرے نبی دے علم غائب دی دلیل ہے کہ رسول عربی نے خلفائے راشدین دی ترتیب یوں لگائی جڑی انہاں دی زندگی دی ترتیب سی ہن تھکے نہیں تے بولو بھلا سبحان اللہ ایک واری پھر بولو مولا علی شیر خدا عرض کر دینے جی یہ واری تے عثمان دی ہے نبی کریم نے فرمایا نہیں علی قیامت نو محشر دے میدان وچ حضرت عمر فاروق تو بعد آواز آوے گی علی پیش ہو جائے مولا علی عرض کیتی یا رسول اللہ پر وچوں عثمان کدھر گئے قال حضرت علی نے فرمایا علی سارے قیامت نو حساب دیون گے میں ایک دن اللہ دی بارگاہ دی عرض کیتی یا اللہ میرا عثمان بڑے حیا والا ہی کنے لوگاں دے کھڑے آئے قیامت نو حساب نہیں دیتا جانا میرا عثمان بڑی شرم والا ہی میں عرض کیتی یا اللہ میرے عثمان نو معافی دے دے فرمایا علی قیامت نو سارے حساب دے کے جنت وچ جان گے میرا عثمان بغیر حساب جنت وچ جائے قیامت نو بغیر حساب جنت وچ جاوے گا اللہ حسن بے مثال حیا بے مثال تے سخی ایڈا نہ بولو سبحان اللہ پر گھر جا کے ایک بار ضرور بولے آ جائے تواڈی سبحان اللہ دس دی کہ خطیب دی تقریر کیویں دی ہونی حضرت عثمان غنی رضی اللہ تعالی نبی کریم دی بارگاہ چ حاضر ہیں غزوہ تبوک دے موقع تے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ جڑا مجاہدین دی خدمت کرے
وہ دور اتنا نازک ہے کہ حضرت ابو بکر صدیق تے اپنے گھر دا سامان سوئی تک لے کے آگے اس عمر فاروق دے گھر دا سامان لے کے آئے. نبی کریم نے جدو فرما کو مجاہدین دی مدد کرے لوگوں نو کھان لقمہ نہیں ملدا ملدا ایک ایک کھجور کھا کے لوگ گزارا کر رہے. حضرت عثمان غنی کھڑے ہو گئے تے عرض کیتی یا رسول اللہ میں یا رسول اللہ 100 اونٹ سامان سمیت پیش کراں گا. بیٹھ جاؤ. تھوڑی دیر بعد حضور نے فرما اٹھو بھائی کوئی ہور عثمان غنی دی طرح کوئی سلام دی مدد کرے. کوئی نہیں اٹھیا. عثمان غنی پھر اٹھ کے کھڑے ہو گئے عرض کیتی مدینے دی آبادی میں 200 اونٹ ہور دیواں گا. میرے کریم نے فرما بیٹھ جا. تیسری بار حضور نے فرما عثمان دی طرح ہور بھی کو اٹھو نہ بھائی سلام دی مدد کرو. سارے بیٹھ گئے. عثمان غنی اٹھ کے کھڑے ہو گئے کملی والے میں 300 اونٹ دیواں گا. مفتی احمد یار خانی میں گجراتی فرما دین عثمان غنی نے 1, 2, 3 اونٹ منے 600 اونٹ بن دے مگر جب آپ نے پیش کیتے 950 اونٹ پیش کیتا. آپ نے صرف اونٹ نہیں مجاہدین دے لباس بھی پیش کیتے تلواراں تے نیزے تے بھالے بھی پیش کیتے. مفتی احمد یار خنیمی اس حدیث دی شرح کردے فرما دے نے آپ نے مجاہدین دی جتی دا تسمہ تک پیش کیتا. حضور نے فرما اٹھو کوئی سلام دی مدد کرو. عثمان غنی ٹر دے گھر گئے دیناراں تے درماں دی تھیلی اٹھا کے لے آ کے نبی دی گودی چ رکھ دتی. نبی کریم نے منبر تے بیٹھ کے تھیلی نو کھولیا. سرکار اپنی تھیلی چ انج درم دے دینار کر دے نے نالے اپنے منبر تے اتر دے نے. حضور نالے فرما رہے ما علی عثمان ما عمل بعد ہادہی. فرمایا جا عثمان اج تو بعد کدے تو گناہ بھی کرے گا نیکی لکھی جائے. جویں شاہ جی فرما رہے جنت البقیع دی جگہ عثمان خرید کے دے دے تے جدو آئی نا مسجد نبی وی اناواں دی واری. نبی کریم نے فرمایا صحابہ کو مسجد واسطے جگہ دیکھو عرض کیتی یا رسول اللہ آ جگہ پر مسجد نبی واسطے پر سونیا ہے مدینے دے یو دو یتیم بچے انہاں دی جگہ ہے. فرما بچے بلاؤ. بچے آئے نا. حضور نے فرمایا بیٹا تہاڈی زمین ہے اسی ایتھے مسجد بنانا چاہنے ہاں. یتیم بچے مسجد نبی واسطے جگہ پیش کر دتی. عرض کیتی حضور اسی نذرانہ پیش کرنے محبوبہ تینوں. نبی کریم نے فرمایا نا بھائی نا میں قیمت دے کے لواں گا. بلاؤ میرے عثمان نو. ہائے ہائے پہلا خیال عثمان دا ہوندا میرے نبی نو. فرما عثمان نو بلاؤ. عثمان غنی آئے نا. حبیب کبریا نے فرما عثمان بیٹا او جگہ خریدنی مسجد نبوی واسطے. حضور کتنے پیسے؟ جی اتنے. عثمان غنی پیش کیتے. حضور فرما عثمان ٹھہرتے جا. جی کملی والے کیوں؟ فرمایا جدو سودا کریے پہلے سودا ویکھی دے. سودا ویکھ کے خریدا نا. نبی کریم نے فرمایا جا ایک واری زمین ویکھ کے تے آ. عثمان دیا کھچا تھرو آگے تے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا ویخ کے سعودے تاجر کر دینے. عاشق جڑے ہوں دینے نا او مال نہیں ویخ دے او یار دا جمال ویخ دے. سونیا میں کیوں مال ویخا میں کو تاجر ہوں میں تے عاشق ہوں نا. سونیا میں کیوں مال ویخا. سونیا تو سب فرما دیتا لے چلا میاں محمد بخش دے دربار اسے. یار اچھا تے بولو سبحان اللہ. میں تو نے پہلے عرض کیتا میرا سفر بڑا لمبا تہاڈی سبحان اللہ دا میں کرایا نال لے کے جانا. زور لگا کے بولیا آر بے کڑی رحمت اللہ علیہ فرماندے نے مالا والے مالا والے اس سخی نہیں ہوندے سخی کنگال نہیں ہوندے ایتھے اوتھے دوی جہانی سخی کنگال نہیں ہوندے. حضرت ابو بکر صدیق دے دور چ مدینے قحط پہ گیا.
لوگ بھوک نال مر رہے. حضرت عثمان غنی دا نا 1000 اونٹ گلے دا صبح صبح مدینے پہنچنا ہے. رات و رات مدینے دے تاجر حضرت عثمان غنی کو لاگے کہن لگے 1000 اونٹ تیرا گلے دا رہے سودا کر رات و رات بیچ دے. عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرمایا کرو سودا ایک اونٹ دے کتنے پیسے. کہن لگے عثمان ویسے تے جڑا دنیا چ بھاؤ پیا چلدا ہے او 4 یا 5 روپے کلو پیا چلدا ہے, اسی تینوں 6 روپے کلو دے دیواں گے. سودا سانو بیچ مدینے دے کسے غریباں نوں نہ بیچی, لوکاں نوں نہ بیچی, سانو بیچ, اسی تیرے کولوں 6 روپے دا خرید کے 7-8 روپے دا بیچ دیواں گے. عثمان غنی نے فرمایا نہ بھائی نہ, میں 6 روپے دا نہیں دینا, مینوں اس تو زیادہ قیمت مل رہی ہے. تاجر مشورہ کر کے دوبارہ کہنے لگے عثمان اسی تیرے کولوں 7 روپے کلو خریداں گے سانو بیچ. فرمایا مینوں اس تو زیادہ مل رہی ہے. اگلے دن تاجر آگے کہنے لگے آخری فائنل تینوں دس نہیں, اس تو زیادہ اسی نہیں خرید سکتے, 8 روپے کلو دے دے. عثمان غنی فرمایا مینوں اس تو زیادہ مل رہی ہے. مدینے دے تاجر حیران رہ کے کہنے لگے تاجر تے مدینے چ اسی ہاں تے ساڈے تو تے کون تاجر ہے جڑا 8 روپے کلو تو بھی زیادہ دے رہے ہے. جڑے ویلے مدینے دے تاجر چلے جے صبح مدینہ طیبہ عثمان غنی دے اونٹ ہے آپ نے مدینے چ لاون کر دتا جنوں گلے دی لوڑ ہے عثمان دے گھرے آ کے مفت لئی جاوے مدینے دے غریب آ کے مفت لئی جا رہے. تاجر کہن لگے عثمان سانو 8 روپے کلو بھی نہیں ویچے آو ایتھے مفت دئی جانا ہے. فرمایا میں مفت نہیں دے رہے آو میرے اللہ نے وعدہ کیتا ہے من جا ابلہ حسنا فلہ عشر امثالہا. فرمایا تسی 8 دین دے ہو میرا رب ایک دے بدلے 10 روپے دیندا. فرمایا میں سستا تے نہیں بیچیا, میں تے 1 روپے نال 10 لینے رب کول. من جا ابل حسن فلہ عشر امثالہا ہر چے داری در صرف کن در راہ او لن تنال البر حتا تنفقو. ایسا سخی تھکے تے نہیں بھائی. بس میں مختصر وقت دے اندر تواڈے نال دو چار باتاں ہور کرنی ہے. یہ واقعہ گزرے نا تے حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں میں خواب وچ حضور نو ویکھیا نبی کریم سواری تے بڑی تیز تیز جا رہے. حضرت عبداللہ بن عباس نے خواب وچ نبی کریم دی زیارت کیتی تے عرض کیتی یا رسول اللہ دو گھڑیاں ٹھہرے جے میں ذرا زیارت کر لواں. تے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نو نبی کریم نے فرمایا عباس جلدی جلدی ویکھ لے اج میرے عثمان نے 1000 اونٹ اللہ دی بارگاہ چ خیرات کیتا ہے, جنت عثمان دی حور دی شادی ہو رہی ہے, میں عثمان دا نکاح پڑھاون جا رہا ہوں. جنت وچ عثمان دی حور نہ شادی, میں نکاح پڑھاون جا رہا ہوں. واہ عثمان تیری عظمت تو قربان. حضور ہجرت کر کے مدینے آئے نا تے مدینہ طیبہ چ پانی دا اکو ہی میٹھا کنواں ہے. صحابہ کے باہر جدو پانی لین جاندے نا تے یہودی پانی بڑا مہنگا ویچدے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ہے کوئی جڑا او کنواں خرید لے. حضرت عثمان غنی اٹھ کے کھڑے ہو گئے, عرض کی تھی یا رسول اللہ میں جانا, میں یہودی نہ مل کر کے آنا. عثمان غنی آئے تھے, آپ یہودی نے فرما لگے کنواں بیچنے وہ منگی قیمت دے گا. کہنے لگا میں سارا نہیں بیچنا, ادھا کنواں بیچاں گا, ادھا کنواں تیرا تے ادھا میرا, 35,000 درم دے دے. ادھا کنواں, ادھا کنواں تو مراد کی؟ کہنے لگا ایک دن پانی عثمان تیرا تے ایک دن میرا, ایک دن تو بیچی ایک دن میں بیچاں گا. 35,000 اچ حضرت عثمان غنی نے ادھا کنواں خرید لیا. جس دن حضرت عثمان غنی دی واری آئی نا تے آپ نے مدینے اعلان کر دیتا مفتی پانی لے جاؤ. سارے مدینے والے پانی بھر کے لے گئے تے لوگوں نے اگلے دن واسطے بھی کٹھا رکھ لیا. جدو آئی نے یہودی دی واری کو پانی لینی نہ آوے, لوگاں تے کل دے بھر کے رکھ لے. پھر عثمان غنی دی واری اگلے دن آئی, آپ نے پھر مدینے اعلان کر دیتا جنہیں پانی لینا کھلا ہی لے جاؤ. لوگاں پھر دو دن دا بھر کے رکھ لے, یہودی پھر فارغ بیٹھا. تیسرا دن آیا نا تے یہودی حضرت عثمان غنی کو لا کے کہنے لگا 35,000 اور دے تے پورے کھواں تو رکھ. حضرت عثمان غنی 35,000 اور دے کے کھواں میرے روما خرید لیا تے لیا کے تے مصطفیٰ دے قدمہ چرچ کیتی, مدینے دے والیا تیرے قدمہ تو واریا. تے نبی کریم نے فرمایا سی جڑا جنت ایک کھواں خرید کے دے گا میں محمد نو حوض کوثر تو پانی پلاواں گا.
ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਖੂਹੇ ਖਰੀਦ ਕੇ ਦੇਵਾਂਗਾ। ਇਹ ਉਹ ਉਸਮਾਨ ਹੈ ਜਿਹਨੇ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਤਿੰਨ ਵਾਰ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲ ਜੰਨਤ ਖਰੀਦੀ ਹੈ, ਤਿੰਨ ਵਾਰ ਜਿਹਨੇ ਹਜ਼ੂਰ ਕੋਲ ਜੰਨਤ ਖਰੀਦੀ ਹਯਾਤ-ਏ ਤੈਯਬਾ ਦੇ ਅੰਦਰ। ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਦੱਸ ਯਾਰ, ਉਹ ਜਿਹੜਾ ਅੱਜ ਮਸਜਿਦ ਨਬੀ 'ਚ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇ ਉਹਨੂੰ 50,000 ਦਾ ਸਵਾਬ ਹੈ। ਅੱਜ ਮਸਜਿਦ 'ਚ ਕੋਈ ਬੰਦਾ 10 ਰੁਪਏ ਦੇ ਦੇਵੇ ਨਾ ਤੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਮਸਜਿਦ ਮੈਂ ਹੀ ਬਣਵਾਈ ਹੈ। ਤੇ ਜਿਹਨੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੀ ਜਗ੍ਹਾ ਖਰੀਦ ਕੇ ਦਿੱਤੀ ਹੋਵੇ, ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਦੱਸੋ ਸਮਾਨੇ ਗਨੀ ਦੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਰੱਬ ਨੂੰ ਕਿੰਨੀਆਂ ਕੁ ਸੋਹਣੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਹੋਣਗੀਆਂ। ਜਿਹਨੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਬਣਾ ਕੇ ਦਿੱਤੀ, ਤੂੰ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਆਵੇਂ ਤੇ ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ 50,000 ਦਾ ਸਵਾਬ ਹੈ। ਇਹ ਤੇ ਉਹ ਸਮਾਨ ਹੈ ਜਿਹਨੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੀ ਜਗ੍ਹਾ ਖਰੀਦ ਕੇ ਦਿੱਤੀ, ਨਬੀ ਕਰੀਮ ਦੇ ਨਾਲ ਆਪ ਮਿੱਟੀ ਢੋ ਢੋ ਕੇ ਆਪਣੀ ਕਮਰ ਤੇ ਕੰਢ ਉੱਤੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਬਣਵਾਈ ਹੋਵੇ। ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਲਾਡਲਾ ਸਰਵਰੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਨਾ, ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਜਦੋਂ ਮਦੀਨੇ ਆਏ ਤੇ ਹਜ਼ੂਰ ਮੈਦਾਨੇ ਬਦਰ ਵੱਲ ਜੰਗ ਕਰਨ ਜਾ ਰਹੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਰਸੂਲ ਕਰੀਮ ਦੀ ਬੇਟੀ ਦੀ ਤਬੀਅਤ ਖਰਾਬ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਸਮਾਨ ਤੂੰ ਮਦੀਨੇ ਬੈਠ ਕੇ ਮੇਰੀ ਬੇਟੀ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖ, ਜਿਹੜਾ ਮੈਦਾਨੇ ਬਦਰ ਜੇ ਮੁਜਾਹਦੀਨ ਨੂੰ ਸਵਾਬ ਮਿਲੇਗਾ ਤੈਨੂੰ ਮਦੀਨੇ ਮੇਰੀ ਬੇਟੀ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਣ ਦਾ ਸਵਾਬ ਮਿਲੇਗਾ। ਹਜ਼ੂਰ ਜਦੋਂ ਜੰਗੇ ਬਦਰ ਤੋਂ ਵਾਪਸ ਆਏ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬੇਟੀ ਦਾ ਆਉਂਦਿਆਂ ਨੂੰ ਵਿਸਾਲ ਹੋ ਗਿਆ, ਉਸ ਵੇਲੇ ਕਬਰ ਬਣਾ ਰਹੇ ਸਨ, ਸਰਕਾਰ ਬੇਟੀ ਦੀ ਕਬਰ ਤੇ ਰੋਂਦੇ ਰਹੇ। ਮਾਲਕ ਗਨੀ ਮੈਂ ਜਦੋਂ ਬਦ ਜੰਗੇ ਬਦਰ ਦਾ ਤਕਸੀਮ ਕੀਤਾ ਤੇ ਉਸਮਾਨ ਗਨੀ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਨੇ ਮੁਜਾਹਦੀਨ ਜਿਤਨਾ ਹਿੱਸਾ ਦਿੱਤਾ, ਇਤਨਾ ਇਹ ਬੜਾ ਇਜਤਿਬਾਅ ਕੋ ਬੰਦਾ ਉੱਠ ਕੇ ਦੱਸੇ, ਉਹ ਕੋ ਬੱਚਾ ਸਕੂਲ ਨਾ ਜਾਵੇ ਤੇ ਉਹਦੀ ਹਾਜ਼ਰੀ ਟੀਚਰ ਲਗਾ ਦੇਵੇ ਤੇ ਉਹ ਮੁਜਰਮ ਹੈ ਨਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਉਸਮਾਨ ਜੰਗ ਤੇ ਗਿਆ ਵੀ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਨਬੀ ਹਾਜ਼ਰੀ ਲਗਾ ਦਿੱਤੀ। ਕਿਸੇ ਨਹੀਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਉਸਮਾਨ ਗਿਆ ਵੀ ਨਹੀਂ, ਹਾਜ਼ਰੀ ਵੀ ਲਗਾ ਰਹੇ ਹੋ ਤੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਸਵਾਬ ਵੀ ਲੈ ਕੇ ਦੇ ਰਹੇ ਹੋ ਤੇ ਮਾਲਕ ਗਨੀਮਤ ਵੀ ਦੇ ਰਹੇ ਹੋ, ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਇਖਤਿਆਰ ਦੀ ਵੀ ਖਬਰ ਸੀ ਤੇ ਉਸਮਾਨ ਦੀ ਸ਼ਾਨ ਦੀ ਵੀ ਖਬਰ ਸੀ ਕਿ ਇਹਦਾ ਨਬੀ ਕਰੀਮ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਮੁਕਾਮ ਕੀ ਹੈ। ਕਿਸੇ ਆ ਕੇ ਨਬੀ ਕਰੀਮ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਉਸਮਾਨ ਪੇ ਰੋਂਦੇ ਨੇ, ਜਬਰੀਲ ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਦੂਸਰੀ ਬੇਟੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਉਸਮਾਨ ਨਾਲ ਕਰਦੇ ਹੋ, ਮੇਰੇ ਆਖਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਰੁਕਈਆ ਦੀ ਸ਼ਾਦੀ ਤੇ ਕੁਲਸੂਮ ਦੀ ਕੀਤੀ, ਉਹ ਵੀ ਬੇਟੀ ਇੰਤਕਾਲ ਕਰ ਗਈ। ਕਿਸੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਉਸਮਾਨ ਜਨਤੁਲ ਵਕੀ 'ਚ ਪੇ ਰੋਂਦੇ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਉਸਮਾਨ ਬੁਲਾ ਕੇ ਲੈ ਕੇ ਆਓ। ਉਸਮਾਨ ਹੈ ਫਰਮਾਇਆ ਰੋਣਾ ਕਿਉਂ ਹੈ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੁਸਾਂ ਦੋ ਬੇਟੀਆਂ ਅਦਾ ਕੀਤੀਆਂ, ਦੋਵੇਂ ਵਿਸਾਲ ਕਰ ਗਈਆਂ, ਮੈਂ ਰੋਣਾ ਮੇਰਾ ਨਬੀ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਟੁੱਟ ਗਿਆ। ਹਜ਼ੂਰ ਸੀਨੇ ਲਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਰੋਣਾ, ਫਰਮਾਇਆ ਤੇ ਦੋ ਬੇਟੀਆਂ ਨੇ, ਕਦੇ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ ਨੂੰ 100 ਬੇਟੀ ਅਦਾ ਕਰੇ, ਇੱਕ ਇੱਕ ਕਰਕੇ ਮੈਂ ਸਾਰੀਆਂ ਤੈਨੂੰ ਦੇ। ਬਾਈ ਇੱਕ ਬੇਟੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਜਿਹੜੇ ਘਰ 'ਚ ਕੀਤਾ ਹੋਵੇ, ਲੋਕ ਦੂਸਰੀ ਬੇਟੀ ਉਸ ਘਰ 'ਚ ਨਹੀਂ ਦਿੰਦੇ, ਤੇ ਜਿਹਨੂੰ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀਆਂ 100 ਬੇਟੀਆਂ ਹੁਣ ਮੈਂ ਸਾਰੀਆਂ ਤੈਨੂੰ ਦੇ ਦੇ। ਪਤਾ ਨਹੀਂ ਉਸਮਾਨ ਤੇ ਕਿਤਨਾ ਮਾਣ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ। ਆਓ ਮੈਂ ਆਖਿਰ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਦੀ ਵਜ਼ਾਹਤ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਮੁਤਲਕ ਇੱਕ ਬਾਤ ਸੁਣ ਲਓ ਤੇ ਇਜਾਜ਼ਤ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਕਿਲਾਬਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਮੁਲਕ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਗਿਆ, ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਦੇਖਿਆ ਕਿ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਕਿਲਾਬਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਇੱਕ ਬੰਦਾ ਅੱਖਾਂ ਤੋਂ ਨਬੀਨਾ, ਹੱਥਾਂ ਤੋਂ ਮਜ਼ੂਰ, ਪਾਉਂ ਤੋਂ ਲੰਗੜਾ, ਨਾਲੇ ਰੋਈ ਜਾਂਦਾ ਤੇ ਨਾਲੇ ਆਪਣੇ ਜਿਸਮ ਨੂੰ ਘਸੀਟਦਾ, ਉਲਟ ਪਲਟ ਕਰਦਾ ਗਲੀਆਂ 'ਚ ਜਾ ਰਿਹਾ, ਨਾਲੇ ਭੀਖ ਮੰਗਦਾ। ਅਬੂ ਕਿਲਾਬਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨਾਲੇ ਬੰਦਾ ਰੋਣ ਖੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਲੋਗੋ ਮੈਂ ਦੁਖੀ ਜੇ, ਲੋਗੋ ਮੈਂ ਦੁੱਧ ਖੀਜੇ, ਮੈਂ ਦੁੱਧ ਖੀਜੇ। ਅਬੂ ਕਿਲਾਬਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਉਹਦੇ ਕਰੀਬ ਗਿਆ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਕਿਉਂ, ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਦੁੱਧ ਖੀਆਂ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਅਬੂ ਕਿਲਾਬਾ ਤੈਨੂੰ ਕੀ ਦੱਸਾਂ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ 'ਚੋਂ ਹਾਂ ਜਿਹਨਾਂ ਉਸਮਾਨ ਗਨੀ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ। ਮੈਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਸਮਾਨ ਗਨੀ ਨੂੰ ਸਰੀਆ ਮਾਰਿਆ, ਆਪ ਦੀ ਬੀਵੀ ਨੇ ਅੱਗੇ ਹੱਥ ਕੀਤਾ, ਸਰੀਆ ਉਸਮਾਨ ਗਨੀ ਦੀ ਬੀਵੀ ਦੇ ਹੱਥ 'ਤੇ ਲੱਗਿਆ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਉਂਗਲੀਆਂ ਫਟ ਗਈਆਂ। ਉਸਮਾਨ ਗਨੀ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਆਖਿਆ, ਯਾ ਅੱਲਾ ਇਹਨੂੰ ਅੱਖਾਂ ਤੋਂ ਨਬੀ ਨਾ ਕਰ ਦੇ, ਇਹਨੂੰ ਹੱਥਾਂ ਤੋਂ ਮਜ਼ਦੂਰ ਕਰ ਦੇ, ਇਹਨੂੰ ਪੈਰਾਂ ਤੋਂ ਲੰਗੜਾ ਕਰ ਦੇ, ਇਹਨੂੰ ਕਿਆਮਤ ਨੂੰ ਦੋਜ਼ਖ ਦੇਵੀਂ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਹਦੀਆਂ 3 ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਹੋ ਗਈਆਂ ਨੇ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਉਹਦੀ 4ਥੀ ਵੀ ਕਬੂਲ ਹੋ ਜਾਣੀ। ਗਰੀਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਉਹ ਨਬੀ ਦਾ ਲਾਡਲਾ। 40 ਦਿਨ ਮੁਹਾਸਰਾ ਕੀਤਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਖਾਰਜੀਆਂ ਨੇ
بلوائیاں نے جڑے ویلے بلوا کیتا نا عثمان غنی دا 40 دن محاصرہ کیتا میں مان نہ کربلا چ 3 دن پانی بند رہیا پر عثمان دی عظمت ویکھو تے 40 دن بند پانی بند رہیا 40 دن پانی بند کھانا بھی نہیں کھان دے عثمان غنی پانی مانگ دے تے پانی دا قطرہ نہیں دیندے تے آپ ہاس کے فرما لگے تسی پانی دین دے میں بھی روزہ رکھ لیا میں بھی ثواب کماواں گا 40 دن پانی بند رہیا مولا علی شیر خدا نے امام حسن حسین نو پہرے دار کھلا کر دیتا کہ دوویں پتر میرے عثمان دے بوئے چ پہرا دیو جے میرے عثمان تے حملہ آیا تے پتر میں تہانوں ماراں گا کون کہندا عثمان تے علی دے وار سن مولا علی نے اپنے پتر عثمان غنی دے دروازے چ پہرے دار کھڑے کیتے مدینے دے لوگاں نے آکھیا حضور اے چند 100 نے تے اسی ہزاراں ماں ایک حکم دے سونیا تو امیر المومنین نے اسی انہاں تہس نہس کر دئیے عثمان غنی نے فرمایا میں یار دے مدینے چ خون ریزی کیویں ہون دیواں فرمایا جڑا میرے نہ پیار کرنے والا ہے وہ مدینے چ خون ریزی نہیں کرے گا 40 دن لوگاں نے عثمان غنی دا محاصرہ کر لیا 40واں دن آیا حضرت عثمان غنی تلاوت قرآن پہ کر دینے ان ظالماں نے دروازے دے پچھلی طرف تو جا کے دیواراں پھلا کے حضرت عثمان غنی تے حملہ کر دیتا ایک نے آپ دے سر ایک دے اندر سریا ماریا ایک نے چہرے تے تلوار ماری عثمان غنی 40 دن دا میرے نبی دا پیاسا تے بھکا ہی آ رہے پلوائیاں نے جڑے ویلے حملہ کر دیتا خون دا پہلا قطرہ اللہ دے قرآن دی آیت تے گریا آئے تے پاسا یکفی کہم اللہ وہ سمیع العلیم نوجوانوں قیامت دن آوے گا کسے دی شہادت دی گواہی میدان بدر دےوے گا کسے دی شہادت دی گواہی میدان احد دےوے گا کسے دی شہادت دی گواہی میدان حنین دےوے گا عثمان شہید ہے اودی شہادت دی گواہی رب دا قرآن دےوے گا شہادت دی گواہی رب دا قرآن دے گا قربان کیویں ہویا مظلوم مدینے دا عثمان غنی ورگے سردار دی گل کریے تے عثمان غنی جڑا اس مظلومیت دی حالت وچ شہید کیتا گیا کہ 40 دن دا بھکھا تے پیاسا اے بڑی طویل داستان ہے اللہ تعالی دی بارگاہ چ ماخر تے دعا کرنا اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے بانیاں دے محفل نو اللہ تعالی برکات عظیم عطا فرمائے آمین و آخر دعایا ان الحمدللہ رب العالمین